في هذه الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه أرزقات وتمديه فيها طبيلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا مولتي يا سيدتي أغيثيني يا خفي اللطف أدركني بحق لطفك الخفي يا خفي اللطف أدركني بحق لطفك الخفي صل على محمد وآل محمد ملکی خاندان تطہیر تے با جماعت درود پڑھو الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین
حوصلے نال بسم اللہ کرم جی کرم جی کرم میں نو کر بابا خیرات مل گئی ہے جی بابا واسطہ نہ دے بابا نو کر بسم اللہ کرو میں نو کرو سید ابتدا آئے میں آپ بانیاں میرے دیکھیں بس مصائب دے دو جملے مولا میرے بھراواں دی محنت قبول کرے سونا ہی بہوں ہا حسین داری اکبر پہاڑ ہی مصائب دا کوئی میں نہیں کوئی بند اللہ ذاکر یہ دی اکبر پڑھے نا بے غوری نہ کیتی کر مردان چ رات رومنا باندے غیرت دا مریض ذاکر خطیب علی اکبر پڑھے تے مومن بے غوری کرے رات رو کے آدے روندا جو نہ تے ڈٹھا جو نہ آدے دیکھے آ میرا اکبر سونا کتنا ہا پاگاں لے علی اکبر شروع کر کھڑا جھولیاں پھیلاویں بس دو جملے سن اے دو وین جتنا سونا ہا اتنا حسین کو پیارا ہا جگہ روے تو بندہ بیوسائی کریں دے اتنا حسین کو بھائی جان پیارا ہا اگلا لفظی پا گالو تیرے مزاج دے جتنا پیارا ہا اتنا مسلمان گھوڑے کو اوپر ہے صدقے صدقے بسم اللہ بسم اللہ بسم اللہ حوصلے نال بسم اللہ کر جتنا سونا ہا اتنا اوکھا لہیں پیارا کتنا مجاہد برادر سامنا چاہنا کیا حسین دا علی اکبر نال پیار زندگی تک محدود ہے نہیں جڑے کربلا دے زوار بیٹھو منی گواہی دے سو جڑے نبے گئے مولتوں کو بھیل منجے آخری حلالی تک جتنے ازادار رومن آئے ہو چند ذریعہ تے چند مضمون پڑھنے منن المال دی ذریعہ تے حسین دی قیدر بھی دی غربت پڑھنے منن جڑے ہائے بیٹھے کریں دے حسین دی اپنی قبر دے علی اکبر دی شہادت نہیں پڑھنے دے کرنا تو منن ہوئیے شیخ مادی اپنے دور دروزہ خانے روزہ خان عراق کے ذاکر کو صدا ویندے یاد شب جمعہ میں کربلا پہنچا حسین دی قبر پہ مسلح تک رونی تو میرے دیکھے میں علی اکبر پیا پڑھ دا یاد میں کو مومنہ مجبور کیتے آج جمعہ دی راتے حسین دی قبر پہ علی اکبر دی شہادت پڑھ جگر تے حد رکھیں شیخ مادی یاد میں نہ لفظاں تے پہنچا جو حسین برچی ماری اکبر تو دین چھوٹی ہے رومن بیٹھے نا اے آدھے میرا لفظ نہیں موٹا خدا دوڑ نہ ہویا آئے اشارہ کر کے آدھے شیخ جلدی کر ممبر چھوڑ آدھے قیامت آگئی آدھے قیامت تو آتھے جہلے دی علی اکبر دی غربت شروع کی تھی یہی حسین دی قبر جو خون بہر پیا صدقے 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 جوانی امانا نوکران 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 ماتم الحاف جامعے نوکران بسم اللہ کر حوصلے نال سیاد آدھا یہ آدھے لفظی تھے مکہ نہیں آدھے میں گھر پہنچا رات ڈھلیے آدھے میں نندرچ نیم نماز شب دا ٹائم تھے میں اٹھا جو میں وضو کراں شیخ آدھے میری اندھیاں رول گئیاں ہوں میں نہا او آواز میں نہ سنا آدھے میرے بیڑے چکیں پردہ دار دا وین آئے رو رو کے ودی آدھی ماں تو کو کت کت رو ہے اے آدھے آواز میرے کنہ تے آئیے میں کنے سیدھا کچھ نام ہے ادب در سر جھکے موزمہ بی بی تو سکون ہو آگا لے میرے دیکھے ہولے ہولے آواز یہ شیخ میں محمد دی دھیا تے کو منہ کر
تمہید دے. میں اپنے بزرگاں دے لکھا ہویا پرانا بندے درجات بلند ہون فردوسی پاکستان دے, میرے بزرگ محترم بابا نظر حسین شنیر پاگاں دے تیرے مزاج دے میں کو بھیراواں حکم کیتے جو بن ضرور پڑھنے. انہاں ایک ممبر تے پڑھا ہئی جو کربلا حسین دا سارے تو وڈا قضیہ ہئی علی اکبر. جگر تے ہاتھ رکھے موہر والا بندے بزرگ سید اٹھ کے سوال کیتا انہاں کا جھنیر سے پرانے ذاکر قضیہ وہی وڈا ہئی جن دی آس تے علی دی تھی ماں دی قبر چھوڑی. جھولیاں پھیلاویں قضیہ وہی وڈا ہئی جے ماں دا جیندا ہئی تے گھوڑے بھجائے نے. بند سن گن سے انہاں دلیل دیتی ہئی آدم تو کھل کے آج تک جتنے سونے جوان گزرن کہن دی موت تے ملک الموت نہیں رونا. ملک الموت رونا کدیں جدا اٹھڑا پیو سران ہوا بیٹھے. بس وین شروع میں آپ جو بانیاں بسم اللہ کراں. کربلا دا شہید پہلا علی اکبر ہی جند ٹرن تے بیبیاں پتھراں دا ماتم. صدقے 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 جی بابا جی بابا Yeah.
میں سارے لب چھوڑ دیتے ہیں پودر دے سران دوائے بیتے آدھا بیٹے اکبر اکھی کھو ماں سکھ دی رہی 18 سال جو اکبر میں کو ماں سدے